حروف تہجی کے نام اور ان کی آوازیں، الف، ا، بے، ب، پے، پ، تے، ت، ٹے، ٹ، سے، ف، جیم، ج، چے، چ، ہے، ہ، خے، خ، دال، د، دال، د، زال، ز، رے، ر، رے، ر، زے، ز، یہ، ج. آئیے اب ہم ان کی دوبارہ پڑھائی کریں اور آوازیں سنیں. الف، ا، بے، ب، پے، پ، تے، ت، ٹے، ٹ، سے، ف، جیم، ج، چے، چ، ہے، ہ، خے، خ، دال، د، دال، د، زال، ز، رے، ر، رے، ر، زے، ز، یے، ژ. آئیے بچوں ایک دفعہ دوبارہ سنتے ہیں. الف، ا، بے، ب، پے، پ، تے، ت، ٹے، ٹ، سے، ف، جیم، ج، چے، چ، ہے، ہ، خے، خ، دال، د، دال، د، زال، ز، رے، ر، رے، ر، زے، ز، یے، ژ.